کہ انبیاء کرام علیہم الصلاۃ والتسلیم بھی تکلیف دا مختلف تکالیف دا مصائب دا شکار تھے جو ہر طرح نال معصیت تو گناہاں تو ہر طرح دیا خطاواں تو پاک ہیں آزمائشاں امتحان تے طرح طرح دیا بیماریاں تکلیفاں انہاں کو بھی بھوگنیاں پائے گئے حضرت سعد رضی اللہ تعالی عنہ مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر سوال پہ کر دینے سونے اے فرماو اللہ سونے دے طرفوں سب تو زیادہ سخت مصیبتاں کیندے اوتے آوندیاں نے ملا پیر اے حدیثاں چھپائی بیٹھن ہووے محمد عربی دا دین تے ساری زندگی دی رہنمائی نہ ہووے اے نہیں ہو سکدا عرض کر دینے حضرت سعد سونیا اے دسو اللہ سونا سب تو زیادہ تکلیفاں کینو دیندا ہے پروردگار سب تو زیادہ سخت آزمائشاں کیندے اوتے پاوندا ہے سونے نبی نے فرمایا سب تو پہلے انبیاء کرام تھے پھر ترتیب وار افضل لوگ سمجھ آئیے فرمایا سب تو زیادہ تکلیفاں نبیاں دے مصائب تکلیفاں دکھ پریشانیاں آزمائش امتحان سب تو زیادہ کہندے ہوتے ہوں نبیاں دے ہوتے وال فرمایا ترتیب وار افضل لوگ ول انہاں تو بعد والے جڑے شان وچ ول انہاں تو بعد جڑے شان وچ ول انہاں تو بعد جڑے شان اے ترتیب ہے انہاں دی شان عزت مقام دے برابر انہاں کو دکھ تکلیفاں دے حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماوندے نے آپ نے فرمایا حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ میں حاضر ہویا میں کی ویکھیا وے سونے نبی نو بڑا تیز بخار ہویا ہے آپ سرکار بخار دی حالت دے وچ میں آپ سرکار دے جسم اطہر نو ہاتھ لایا ہے بخار دی تپش اتنا تیز سی اتنا زیادہ سی سونے نبی نے اپنے جسم اطہر دے اتے کمبل مبارک پایا ہویا سی جدو میں کمبل دے اتے ہاتھ رکھیا وے بخار دی تپش کمبل تو بہر بھی محسوس پئی ہوندی سی میں عرض کی تھی سونے یہاں جناب نو بخار بڑا تیز ہے کملی والے سرکار نے فرمایا نبیاں نو بخار ہمیشہ اسی طرح ہی ہوندا ہے فرمایا نبیاں نو بخار اسی طرح ہی تیز ہوندا ہے دوسری روایت دے اندر آیا ہے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماوندے نے مدینے دے تاجدار نو بخار چڑھیا ایڈا تیز بخار سی میں عرض کی سونے بخار بڑا تیز ہے کملی والے سرکار نے فرمایا جس طرح تواڈے وچوں دو شخصاں نو بخار ہوندا ہے میں اللہ دے نبی نو دو آدمیاں دے برابر ہی بخار ہوندا ہے مومن کو جدن دکھ ہندے نا اے برداشت کریں دے صبر کریں دے تھاندا رہویں دے اٹھدا رہویں دے صحت یاب تھیندے بیمار تھیندے لیکن ساری زندگی میں گزر دیے وقتاً دے ایمان دی حالت دنیا تو ٹر ویندے وہ منافق کو زیادہ دکھ نہیں اندے ہی واسطے بزرگ آدن ظالم کو اللہ سے وڈا لمبا رسا دیں دے حضرت سیدنا ابو درداء رضی اللہ تعالی عنہ سونے نبی دے سونے صحابی آپ فرماندے نے مومن مسلمان دی ایک رات دا بخار ایک سال دے گناہاں دا کفارہ بن جاندا ہے سمجھ آئیے مومن دا بخار ایک رات دا مومن مسلمان دین والے دا بخار ایک سال دے گناہاں دا کفارہ بن جاندا ہے پر شرط ہے بندہ مسلمان ہوئے سچا مومن ہوئے صبر کرن والا ہوئے تا کملی والے سرکار نے فرمایا سی خبردار بخار نو برا نہ آکھیا جے
بخار دی وجہ نال گناہ بھی معاف ہوندے نے، پروردگار دی بارگاہ دے وچوں انعام بھی ملدا وے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ، میں عرض کر کے جتنا بھی روایتاں یا بخاری جان یا مسلم جان یا ابو داؤد شریف دیا، ان ترے کتاباں تو باہر کوئی گل نہیں۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آخری عمر ہے، اکھاں تو نبی نے ہو گئے سن، اکھاں تو نبی نے ہو گئے سن۔ کسے جا کے آکیا حضور بڑے دکھ دی گل ہے، پہلے جناب جی ایک اکھ متاثر ہوئی ہے، ہن دوویں اکھاں دے بیٹھے ہو۔ اور سرکار نے فرمایا یذهب اللہ من عینی نورہما ففی لسانی وقلبی للہدی نور۔ جدو بندے نے آکھیا حضور پہلے ایک اکھ متاثر ہوئی سی، ہن دوویں اکھاں تو نبی نے ہو گئے ہو۔ آپ سرکار نے فرمایا کوئی گل نہیں، اگر میریاں اکھاں چلیاں گیاں نے، اگر میریاں اکھاں دی بینائی ختم ہو گئی ہے کوئی گل نہیں، میرے دل دے اندر تے میری زبان دے اتے تے میرے دل دے اندر تے ہدایت دا نور موجود ہے۔ فرمایا کوئی نہیں، اگر میری آنکھاں چلیاں گئیں کوئی پرواہ نہیں، وہ آنکھاں دی روشنائی گئی ہے، کوئی دکھا لگان نہیں۔ پروردگار نے میری زبان دے اتے بھی میرے دل دے وچ ہدایت دا نور رکھ چھوڑے۔ سارے اسلاف نہیں جتوں دین آئے، اسلاف دے دکھاں دی داستان اے بیٹھا سنے نہیں۔ سرکے سوترا تو چاچے دے پترن عبداللہ بن عباس تے اکھاں تو نبی نہ تھا، انہاں کو میں آکھا کتیا اے بھی فیس بک تے چڑھے سے، کتیا اے بھی چڑھے سے، یہ توہین سمجھتے عبداللہ بن عباس صحیح دی کہ اکھاں تو نبی نے ہو گئے۔ دور کتیا دکھ ہمیشہ من جانب باللہ ہوتے ہیں اور شفا بھی من جانب باللہ ہوتی ہے۔ جب وہ دکھ دیتا ہے کسی سے نہیں پوچھتا، جب شفا دیتا ہے دیر نہیں کرتا۔ اس کی خفیہ تدبیروں سے بچنا چاہیے، ہاں ہر وقت ہدایت کی دعا مانگنی چاہیے۔ اچھا بولو سبحان اللہ۔ اور اگلی گل حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا بڑا ثواب بڑی بلا کے ساتھ ملتا ہے۔ اللہ اکبر، لفظاں تے غور ہوئے، بڑا ثواب فرمایا بڑی بلا کے ساتھ ملتا ہے۔ جنا کوئی مقام اچا پاون والا ہوندا نا، اچھی شان تے بلا بھی اچھی نازل تھی۔ اے رسول اللہ دی حدیث ہیں، اوے آسمان زمین بن سکدے، زمین آسمان بن سکدے، دنیا فنا ہو سکدی ہے، میں تے اے بھی آتا مرد عورت بن سکدی ہے، عورت مرد بن سکدے، اوئے سب کچھ تبدیل ہو سکتا ہے، سب کچھ جھوٹ ہو سکتا ہے، لیکن رسول کا فرمان جھوٹا نہیں ہو سکتا۔ یہ رسول فرما رہے ہیں بڑا ثواب بڑی بلاؤں کے ساتھ ملتا ہے، بڑی شان بڑی بلاؤں کے ساتھ ملتی ہے، بڑا مقام بڑی بلاؤں کے گھیرے میں ملتا ہے۔ بغیر مصیبت بغیر امتحان سے شان بلند نہیں ہوتی، درجہ بلند نہیں ہوتا۔